بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى میں پوچھ آئی دتے چن کولوں کسے تینوں بھی عید کرائیے اس آکھیا میری زندگی دی ایک رات ہو جئی آئیے کدی ملک عرب دی دھرتی تے
ایک سونے انگلی بکھائیے او دی انگلی دے نال اشارے دے میں ٹوٹ کے عید منائیے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطہ درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی جیوکار معزز سامعین و سامعات اللہ رب العالمین دی بارگاہ دن در التجا ہے پروردگار عالم ساڑھا سارے اندہ اجدہ اس مقام تے جمع ہونا آج دی اس عظیم و شان سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا اہتمام کرنا انتظام کرنا اللہ تعالیٰ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور جماعت دے عظیم بزرگ محترم مولانا محمد طفیل صاحب حافظہ اللہ اور بڑے ہی پیارے بھائی برادر محترم پروفیسر عبدالغفار صاحب حافظہ اللہ مقامی جماعت احباب جماعت معاونین اللہ تعالیٰ سب دا اہتمام کرنا انتظام کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور اے سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس اللہ تعالیٰ تا قیامت جاری و ساری فرمائے اسٹیج دی زینت ماشاءاللہ جید علماء کرام اور قائد ضلع محترم جناب مولانا سرفراز احمد صاحب حافظہ اللہ قائد یوتھ فورس حضرت مولانا حافظ محمد ابو بکر صدیقی صاحب حافظہ اللہ مولانا محمد ثاقب ربانی صاحب حافظہ اللہ دیگر معزز محترم علماء کرام اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے بلا توحید اپنی بات دا آغاز کرا صحیح ابن حبان دی حسن درجے دی روایت بیٹا آرام سے بیٹھے ایسے نہیں بیٹھتے مسجد میں باتیں نہیں کرتے نبی پاک علیہ السلام دے صحابی سجدنا حضرت ارباد بن ساریہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نبی پاک علیہ السلام نے فرمایا انی عند اللہ مکتوب خاتم النبیین وَإِنَّ آدَمَ لَمُنْجَدِلُ فِي تِينَتِي وَسَأُحَدِّثُكُمْ بِأَوَّلِ أَمْرِ دعوت ابراہیم وبشارت عیسیٰ ورؤیا امی رحمت کائنات علیہ السلام فرماندے میں اللہ دے ہاں اودوں دا خاتم النبیین جدوں حلے تک اللہ تعالیٰ نے حضرت آدم دی مٹی گوئی اودوں اللہ تعالیٰ نے میں نے خاتم النبی لکھ دیتا سی اور نبی پاک نے اپنے صحابہ کو مخاطب کر کے فرمایا اینا جملے اندر بڑا پیار ہے بڑی محبت ہے بڑی عقیدت ہے بڑی عظمت ہے بڑی شان ہے بڑا مرتبہ ہے آپ فرماندے نے واسا احدثکم باول امری میرے صحابہ میں تانوں اپنے ابتدا دی گل سناواں میں اپنے آغاز دی گل سناواں میں اپنے اول دی گل سناواں صحابہ کہندے نے سناؤ اپنی ابتدا دی گل سناؤ نبی پاک فرماندے نے آپ علیہ السلام اپنی آمد بیان کر لگے نبی پاک علیہ السلام نے فرمایا آنا دعوت ابراہیم میں حضرت ابراہیم دیاں دعاواں دا ثمر بن کے آیا وبشارت عیسیٰ
میں حضرت عیسیٰ دی بشارت بن کے آیا وَرُؤْيَا اُمِّي میں اپنی ماں آمینہ دا خواب بن کے آیا او خواب جڑا میری ماں نے دیکھیا کہ میری ماں آمینہ دے بطن دندروں ایک نور نکلے جس نور دنل شام دے محلات روشن ہو گئے. اس حدیث دے اندر نبی پاک نے اپنی آمد دے حوالے نال اپنی ولادت دے حوالے نال 3 باتاں ارشاد فرمائیاں اور انہاں 3 باتاں تو انشاءاللہ میں اپنی بات دا آغاز کرنا. پہلی بات آپ نے فرمایا میں حضرت ابراہیم دیاں دعاواں دا ثمر بن کے آیا. وہ کیڑیاں دعاواں سن اللہ دے قرآن نے دسیا توجہ کرنا. حبیب پریا جناب محمد صلی اللہ ماشاء درود پاک پڑھو صلی اللہ گھوڑے چھڑو ذرا بیدار ہو کے ہوشیار ہو کے اپنی موجودگی دا ثبوت دیو. جڑے پیار نال درود پاک پڑھو گے انہاں سینہ ٹھرے گا ایمان تازہ ہوئے گا. محفل دے اندر انشاءاللہ اتنی زیادہ بہار آئے گی اتنی زیادہ روحانیت آئے گی. بڑے ہی پیار نال ثواب دی نیت نال جدوں میری زبان تے سونے دا نام آئے محبت پیار نال درود پاک پڑھ دیا جانا. حبیب پریا جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک میں قرآن پاک نازل فرمایا. اللہ فرماتے ہیں وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ. اللہ کے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام اللہ کے گھر بیت اللہ کی تعمیر کرتے پہنے. حضرت اسماعیل گارا لے آتے نے پتھر پکڑاتے نے حضرت ابراہیم لگاتے جاتے نے. اللہ مستریاں دا کام کرن والا اللہ دا خلیل مزدوراں دا کام کرن والا اللہ دا پیغمبر ذبیح اللہ دی قسمیں اس مزدور تو کائنات دے مزدور قربان کر دے ماں اس مستری تو کائنات دے مستری قربان کر دے ماں جنہیں اللہ دے گھر بیت اللہ دیاں تعمیر کی دیاں اللہ دے گھر بیت اللہ نو تعمیر کیتا. اللہ دے پیغمبر این کر کے رب دے گھر بیت اللہ دی تعمیر کرتے جاندے نے. اللہ تعالیٰ نو اے بیت اللہ دی تعمیر دا سلسلہ ایڈا پیارا ایڈا چنگا لگیا. اللہ تعالیٰ نے اس انداز نو قرآن پاک دی آیات بنا دیتا. اللہ فرماتے نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ فرمایا جدو ساڈا خلیل تے ساڈا اسماعیل ساڈے گھر بیت اللہ دی تعمیر کردے جاندے سن تے کہتے جاندے سن ربنا تقبل منا انک انت السمیع العلیم. اللہ سنیا میں تیرا پیغمبر خلیل بیت اللہ دی تعمیر کرن والا میرا بیٹا اسماعیل معاونت کرن والا اللہ اسی ایک نیکی والی کاوش کیتی تیرا گھر تعمیر کیتا ہے. ربا اسی تیرے پیغمبر کہنے یا ربنا تقبل منا اللہ ساڈی اس کاوش نو قبول کر لینا اور شروع کے اندر ایک بات ذہن نشین کر لینا. عمل چاہ کے کتنا بھی بڑا ہوئے او دائی مول پیندے جڑا اللہ دی بارگاہ دے اندر قبول ہو جائے جڑا رب دی بارگاہ دے اندر قبول نہ ہوئے او دا مول کوئی نہیں پیمدا. جاگے ابو جہل 70 ہڈ کیوں نہ کر لوے او دائی مول پیندے جڑا اللہ دی بارگاہ دے اندر قبول ہو جائے. اس وقت ہڈ کریا کرتے پڑھیا کر ربنا تقبل منا عمرہ کریا کرتے پڑھیا کر ربنا تقبل منا نماز پڑھیا کرتے پڑھیا کر ربنا تقبل
تقبل منا روزہ رکھیا کرتے پڑھیا کر ربنا تقبل منا جلسہ کرایا کرتے پڑھیا کر ربنا تقبل منا اللہ قرآن دی محفل سجایا کرتے پڑھیا کر ربنا تقبل منا کسے غریب دی معاونت کریا کرتے پڑھیا کر ربنا تقبل منا کسے یتیم دی مدد کریا کرتے پڑھیا کر ربنا تقبل منا اللہ دے پیغمبر حضرت خلیل ایڈا وڈا کام کر دے پہنے تے کہندے پہنے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم اللہ دی اسی تیرا گھر تعمیر کر دے جاندے آؤ ساڈی اس نیکی نو قبول کر لینا ادھر میرے وا ویکھنا بیت اللہ دی تعمیر مکمل ہو گئی ہے اللہ فرماندے نے میرے خلیل میرا گھر تعمیر کیتا ہے مانگ جو منگنا چاہنا ہے اللہ دے پیغمبر حضرت خلیل اللہ نے اللہ دے کولوں کی منگیا منگن والے حضرت ابراہیم نے آمین کہن والے حضرت اسماعیل نے حضرت خلیل نے رب دے کے دعاواں کیتیاں تے کی کہندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمۃ ویزکیہم انک انت العزیز الحکیم کہتے نے مالکا میں تیرا گھر تعمیر کرنے والا خلیل اللہ میری معاونت کرنے والا میرا بیٹا زبیب اللہ تیرا گھر بیت اللہ تعمیر کی دے اللہ اس بیت اللہ واسطے خطیب چاہی دے محمد رسول اللہ میرے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام دیا دعاؤں دا صبر پڑھ کے آئے اور نبی پاک علیہ السلام حضرت عیسیٰ دیا بشارتاں پڑھ کے آئے اللہ دے قرآن میں اس بات کو بھی بیان کیتا اللہ فرماتے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِي اسْمُهُ أَحْمَدُ حضرت عیسیٰ کہندے نے میرے بعد ایک پیغمبر آنے والے جتنیاں میں خوشخبریاں دین واسطے آیا اس پیغمبر دا نام احمد ہوئے گا میرے پیغمبر دا زمین تے نام محمد آسمانہ تے نام احمد نام محمد بھی بڑا پیار ہے نام احمد بھی بڑا پیار ہے احمد دا مانا سارے جگ تو ود کے رب دیاں تعریفاں کرن والا محمد دا مانا جدیاں سارا جگ تعریفاں کرے انشاءاللہ کہ جا کے میں وضاحت کراں گا حضرت عیسیٰ دی بشارت میرے پیغمبر بن کے آئے اور نبی پاک حضرت آمینہ دا خواب بڑھ کے آئے توجہ کرنا میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام ربیع الاول دے مہینے دے اندر یکم ربیع الاول تو لے کے 12 ربیع الاول تک مختلف سیرت نگارہ نے مختلف اقوال نقل کیتے سیرت دی سب تو پہلی لکھی جان والی کتاب رحمت للعالمین دے مصنف قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ لکھ دینے نبی پاک علیہ السلام سوار والے دن فجر دے وقت اس کائنات کے اندر 9 ربیع الاول تشریف لے کر کے آئے اور وہ نبی پاک اس دنیا کے اندر تشریف لے کر کے آئے جدوں رات دا اندھیرا جاریاں سی دن دا اجالا آ رہا سی اے کائنات دے رب 90-44 دے باسی سوال کر دینے اپنے پیغمبر نو تو زور دے وقت بھی تے پیدا کر سکدا سے اثر دے وقت بھی تے پیدا کر سکدا سے رات دے اندھیرے کے اندر بھی تے پیدا کر سکدا سے آخر کی وجہ اللہ سنے تسی اپنے پیغمبر نو وہ تو پیدا کیتے ہیں جدو رات دا اندھیرا جاریا سی دن دا اجالا آ رہا سی وچ لگ دے کائنات دا رب کہندے اے کائنات دے لوگوں میں اس واسطے اس وقت پیدا کیتا ہے کہ میرے محمد دی ختم نبوت دا سورج چڑھ گئے ہن شرک دے کنیرے مک جان گے توحید دی روشنی پھیل جائے گی
اللہ کو اکبر اللہ میرے پیغمبر دی ختم نبوت دا سورج چڑھ گئے اور شرک دے خطرے مٹ جان گے توحید دا اجالا ہو جائے گا اور اللہ دا قرآن اس بات دا اشارہ کردہ پہ آئے اللہ فرماتے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ فرمایا تحقیق اسی مومنات احسان کیتا اللہ جی کی احسان فرمایا زمین بنانا بھی تیرا احسان ہے آسمان نو چھت بنانا بھی تیرا احسان ہے سورج نو روشنی دیتی یہ بھی تیرا احسان ہے چاند نو چاندنی عطا کی دی یہ بھی تیرا احسان ہے اللہ سنیا 5-6 فٹ دا جسم بنایا یہ دے اندر 360 جوڑ جوڑے ہر جوڑ دی سیٹنگ تے پیکنگ اللہ تو اپنی کمال قدرت دینا کی جی یہ بھی تیرا احسان ہے میں دے لگ دے کائنات دا رب کہندے اور میرے بندیا نام تے میں آسمانوں دی بلندی دی گل کردا پیا نہ زمین دی وسعت دی گل کردا پیا نہ پہاڑاں دی مضبوطی دی گل کردا پیا نہ سمندراں دی گہرائی دی گل کردا پیا نہ چاند دی چاندنی دی گل کردا پیا نہ سورج دی روشنی دی گل کردا پیا نہ انسان دے وجود دی گل کردا پیا اللہ دی پھر کیڑی گل کرتے بیٹھے فرمایا اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا فرمایا اے میرا احسان ہے کہ میں اپنا پیغمبر محمد الرسول اللہ آخری نبی بنا کر کے مبعوث کر دیتے اے بات اے آیت اس بات دی دلیل ہے کائنات دے لوگوں اتنیاں زمین دیاں وسعتاں نہیں جتنا میرے محمد دا شان بلند ہے اتنیاں آسماناں دیاں بلندیاں نہیں جتنا میرے سونے دا شان بلند ہے اتنیاں پہاڑاں دیاں مضبوطیاں نہیں جتنا میرے محمد دا شان بلند ہے اتنیاں سمندر دیاں گہرائیاں نہیں اتنا میرے محمد دا شان بلند ہے اتنی چاند دی چاندنی نہیں اتنا میرے محمد دا شان بلند ہے اتنی سورج دی روشنی نہیں اتنا میرے محمد دا شان بلند ہے تلے تے اللہ فرما رہے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا اسی احسان کیتے اپنا رسول دے کر کے اللہ ایڈا سونا پیغمبر عطا کیتا ایڈا سونا پیر عطا کیتا ایڈا سونا مرشد عطا کیتا ایڈا سونا امام عطا کیتا جنہ دے بارے میں اپنی عقیدت اظہار کرنا چاہنا جیڑا سب تو سونے انہوں پیر منے جیڑا سب تو سونے انہوں پیر منے جیڑا جگ تو سونے انہوں پیر منے جیڑا رب دا سونے انہوں پیر منے واللیل ظلفا سوڑی پیشانی واللیل ظلفا سوڑی پیشانی اے میری دنیا سوڑے دی دیوانی اے میری دنیا سوڑے دی دیوانی تائیو جیڑا سب تو سوڑے انہوں پیر منے انہوں پیر منے جنہ جنہ منے ترہ منت مل کے پڑھو نا جیڑا سب تو سوڑے انہوں پیر منیے جے منیے تے پھر بولو سانگ کا دی مان جو لے تے پھر سنگنا کیوں ہے بول کے بکھاؤ جیڑا سب تو سوڑے انہوں پیر منیے آج پتہ لگ دے مغار تے دورو جان پلے کے دورو جان جیڑا سب تو سوڑے جیڑا نال دا سوتا پہ انہوں جاگ جگا کر کے کہہ تو ہی گواہی دے جیڑا سب تو سوڑے اور تو پیر منے توجہ میرے بار رکھنا تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ
اللہ جیڑا سب تو سونے انو پیری منے میرا دل تھامیے بڑا بڑا جملہ لگے انشاءاللہ تڑ بجائیں گا وَرَفَعْنَا ذِكْرَكَ شانات قدرہ وَرَفَعْنَا ذِكْرَكَ شانات قدرہ وَرَفَعْنَا ذِكْرَكَ شانات قدرہ جیتا کلمہ پڑھیا حجرات شجرہ جیتا کلمہ پڑھیا حجرات شجرہ تائیوں جیڑا سب تو سوڑے انہوں پیر منے اور انشاءاللہ اے جملہ سن کے مغالتے دور ہو جان کے جڑے کہتے ہیں وہابی بے پیرے بے مرشدے میں اپنے پیر دی گل کر لگا اپنے مرشد دی گل کر لگا میں اپنے امام دی گل کر لگا میں اپنے رہبر دی گل کر لگا میں اپنے قائد دی گل کر لگا امام اعظم دی گل کر لگا امام معصوم دی گل کر لگا اللہ عظمت تے شانہ وا بلے بلے عظمت تے شانہ وا بلے بلے عظمت تے شانہ وا بلے بلے دل تھامیے ذرا بڑا بڑا کمران لگیا دے عظمت تے شانہ وا بلے بلے عظمت تے شانہ وا بلے بلے گھٹ رب تو سونا باقی سارا جگ دا تھلے اللہ گھٹ رب تو سونا باقی سارا جگ گتھلے تائیوں جیڑا سب تو سونے انہوں پیر منے جیڑا جگ تو سونے کتے بڑے براب دی گل اللہ دی قسم میرے نزدیک ایسی کوئی گلی میرا تے عقید ہے جیڑا سب تو سونے انہوں پیر منے جیڑا جگ تو سونے اور سارے دن دی تھکاوٹ اتر جائے گی انشاءاللہ اگلے ربیع الاول تک کے جملہ یاد رہے گا جگ وچ کو سونا ایسا نہ آیا تسی بھی بول کے وکھاؤ ذرا جگ وچ کو سونا ایسا نہ آیا اللہ تڑپ جانا جگ وچ کو سونا ایسا نہ آیا جگ وچ کو سونا ایسا نہ آیا ان لکھ سلامہ جسمان جایا اللہ نہ کے میں کہا جگ وچ کو سونا ایسا نہ آیا ان لکھ سلامہ جنہیں گودی چایا ان لکھ سلامہ جنہیں دودھ پلایا تائیوں جیڑا سب تو سونے انہوں پیر منے اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى قربان جاوا اللہ فرمان دینے اسی احسان کیتا مومنہ تے اپنا رسول دے کے میرا پیغمبر تواڈے وچوں آیا انہوں نے پاک دیاں تا پڑھ پڑھ کے سنایا انہوں دا تذکیہ کیتا کتاب حکمت دی تعلیم دی اللہ میرے پیغمبر دی آن تو پہلا ہر پاسے گمراہیاں اللہ ہر پاسے جگالتا ہر پاسے کندیرے نبی پاک دی نبوت دا سورج چمکیے اللہ میرے پیغمبر
अलैहिस्सलाम ने आके दुनिया तो गनेरे मिटा दिते ने। अल्लाह कुफ्र और शिरक दे गनेरे मिट गए ने। अल्लाह मौलाना मदनी साहब आगे इंशाअल्लाह इस बात का इशारा है कि मैं छाट कट कर दिया। अल्लाह तवज्जो करना, मेरे पैगंबर ऐसे करके उस वक्त दुनिया के अंदर तशरीफ लै करके आए जो रात दा अंधेरा जा रहा सी, दिन दा उजाला आ रहा सी। मेरे वाल खुदा रा तवज्जो, मेरे वाल रहमत दे कायनात अलैहिस्सलाम दे ऐसे करके दुनिया के अंदर बीबी आमीना दी गोदी दे अंदर अखां खोलियां ना। ऐसे करके सज्जीदा आमीना मेरे पैगंबर नूं हथेली ते चुकी है। कदी आसमान वल वेंदियां ने, कदी सोने मुहम्मद दा मुखड़ा वेंदियां ने। अखां भर रहियां ते अखां डुल पईयां, रो करके कहदियां ने वाह मालिका एडा सोना लाल अता कीता है ते आण तो पहले ही दा बाप अब्दुल्ला दुनिया तो चला गए। अल्लाह कौन लाल लटाएगा मेरे बेटे नु, कौन चाह करेगा मेरे बेटे का, अल्लाह कौन उंगली लगा के चलेगा मेरे बेटे नु। अल्लाह नाल ही पैगाम कर दिता है सरदार जी, सरदार अब्दुल मुतलब वाल अल्लाह ने तुम्हारे बेटे की निशानी भेजी है। ऐसे करके सरदार अब्दुल मुतलब नु पता चलिया। इधर मेरे बात देखना, लोगों मरिया पुत्रां दियां निशानियां वेख के अल्लाह की कसम बाप दा हौसला बढ़ जा कर दे। मरिया पुत्रां दियां निशानियां वेख करके बाप दा जिगर थोड़ा जिहा थम जांदा है, सीने नूं थोड़ी जी ठंड पै जांदी है। चल मेरा पुत्र कोई नहीं ते दियां निशानियां ते फिरदियां ने। अदर ते अब्दुल मुतलब दौड़े दौड़े आए, मेरे पैगंबर नूं अपनियां कथेलियां ते चुकिया बैतुल्ला दे अंदर लै करके गए। अल्लाह ताला दा शुक्रिया अदा कीता। नबी पाक अलैहिस्सलाम दे हर रिश्तेदार नूं पता चलिया ना। लोगो एक गल करना चाहना, जरा ध्यान नाल समाप्त करवाना। ऐसे चाचियां नूं पता चलिया, फुफियां नूं पता चलिया, उन्हां फुफियां दी कफियत की होएगी जिदे पर मिन्ना ते मरे भाई दी निशानी दुनिया ते आई। ऐसे करके चाचे ताए दौड़ करके आए, मेरे पैगंबर दा मुखड़ा वेंदे ने ते नाल बीबियां आमिना नूं कहंदे ने आमिना तैनूं मुबारकां होण, अल्लाह ने तैनूं किड्डा सोहना बेटा अता कीता है। बीबी आमिना दी अखां छम छम वस पईयां, रो करके कहदियां ने काश मुबारकां अब्दुल्ला वसूल कर दे, काश मुबारकां मुहम्मद दा बाप अब्दुल्ला वसूल करदा। पर कायनात दे लोगों जिदों बाप टुर जान ते बाप वर्गी शफकत, बाप वर्गा प्यार, बाप वर्गी मुहब्बत ते बाप वर्गा सहारा नहीं लभ सकता। और कहने वाला कहंदा ना अपनी कमाई ते बंदा अपनियां जरूरतां ही पूरियां करदा है। मौजां ते बाप दियां दौलतां नाल हुंदियां ने, नखरे ते बाप दियां दौलतां नाल हुंदे ने, ऐशा ते बाप दियां दौलतां नाल हुंदियां ने। इस वास्ते हाथ बन के अर्ज करांगा तेरे सिर ते बाप दा साया मौजूद है, ना दिल दिखाया कर अपने बाप दा। अल्लाह की कसम ये नेमत जिन्ना कोल छिन गई है दीवारा न लग के रोंदे नजर आंदे ने। बाप वर्गे प्यार दलासे लभदे नहीं, बाप वर्गे प्यार दलासे लभदे नहीं। और जान जद बाप ते मुड़ के लभदे नहीं, बाप वर्गे प्यार दलासे लभदे नहीं। और जान जद बाप ते मुड़ के लभदे नहीं। बाप मरे ते सारे हौसले टह जांदे, पुत्र दियां विच मुसीबतां पै जांदे। लोग घबराए कदी भी नेड़े लगदे नहीं, लोग घबराए कदी भी नेड़े लगदे नहीं। और जान जद बाप ते मुड़ के लभदे नहीं। एक और तड़पिया बाप की जुदाई के अंदर कहंदा सानू सीने लाण वाला जुदाइयां अज पा गया, सानू सीने लाण वाला जुदाइयां अज पा गया। बाप दा विछोड़ा साडे दिल नू
دکھا گیا دل نو دکھا گیا اور روندیاں نے اکھاں کھویا روندیاں نے اکھاں کھویا دل مجبور جان والا ٹر گیا ساتھوں بڑی دور بھولنا نہیں صدمہ بھولنا نہیں صدمہ جو دل چ سما گیا سانو سینے لان والا جدائیاں اج پا گیا رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی اے شادا میرے والدین سمیت جنہاں دے والدین ٹر گئے انہاں نو قبراں دے اندر انہاں دی قبراں نو جنت دا باغ بنا اللہ انہاں نو اعلی علین دے اندر مقام عطا فرما جنہاں دے زندہ نے قدر کرم دی توفیق عطا فرما نبی پاک علیہ الصلوۃ والسلام دی والدہ ماجدہ رو پئیاں نبی پاک نو حضرت آمینہ نے 2 دن دودھ پلایا ایویں 10-15 منٹاں دے اندر میں باس میٹھنا چاہ رہی ہوں اللہ اے نبی پاک دے چچے دی لونڈی سویبہ نے میرے پیغمبر نو 4 یا 5 دن دودھ پلایا جدوں رحمت کائنات 7 دناں دے ہوئے نا ایج کر کے داتے نے اپنے تمام رشتہ داراں نو کٹھیاں کر لیا نبی پاک دا دعوت عقیقہ کیتا نا سارے رشتہ دار آ کر کے کہندے نے عبد المطلب دسنا جڑا عبداللہ دی نشانی بن کے آئے او دا نام کی رکھیے سردار عبد المطلب کہندے نے میں اپنے بیٹے دا نام محمد رکھیے صلی اللہ علیہ وسلم انہاں بڑا تعجب کیتا عجیب جیا نام رکھ چھڑیے آج تو پہلا تے نام سنیے کوئی نہیں سردار عبد المطلب کہندے نے میں تانوں اپنا پوتا وکھانا اونوں ذرا تکو تے صحیح میرے پوتے تے نام محمد سج دے کہ نہیں سجدا اللہ اکبر اللہ اے سردار نے اٹھایا میرے پیغمبر نو اے رشتہ داراں دے سامنے لیا کر کے کیتا نا نبی پاک دا مکھڑا تکیا تے کہندے نے عبد المطلب تیرے پوتے تے نام سج دے تے نام محمد سجدا ہے صلی اللہ علیہ وسلم اور لوگوں میں پہلے کہہ چکیا ہاں محمد او نام ہے جدیاں تعریفاں اپنے بھی کر دینے بیگانے بھی کر دینے اور ایسا نام ہے اللہ دی قسم سال دے 12 مہینے دے اندر میرے پیغمبر دیاں تعریفاں مہینے دے 3 دناں دے اندر میرے پیغمبر دیاں تعریفاں دن دے ہر 24 گھنٹیاں دے اندر میرے پیغمبر دیاں تعریفاں گھنٹے دے 60 منٹاں دے اندر میرے پیغمبر دیاں تعریفاں منٹ دے ہر سیکنڈ دے اندر میرے پیغمبر دیاں تعریفاں میں انج کہاں تے مبالغہ نہیں ہوئے گا اور تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں اللہ اکبر اللہ اور تا نہیں جتے میرے محبوب دے تذکرے نہیں یہ تے ایڈا پیارا نام ہے ایڈا سنا نام ہے ایڈا چنگا نام ہے ایڈی عظمت والا نام ہے ایڈے شان والا نام ہے ایڈے مقام والا نام ہے اس نام دا تذکرہ اللہ نے اپنے قرآن پاک دے اندر 4 جگہ تے کیتا اور اللہ تعالی نے ایک سورت نازل کیتی جس سورت دا نام محمد رکھ دیتا گیا اور کائنات دے لوگوں لکھن والی لکھیے اس دنیا دے اندر سب تو زیادہ جڑا نام پڑھیا جاندے لکھیا جاندے لیا جاندے تے نام محمد صلی اللہ علیہ وسلم اس واسطے تے میں جگہ جگہ تے کہندا پھرنا او سب نام پیار لگ دے نے ہے وکھرا نام محمد دا محبت نال پڑھو صلی اللہ ہو راگونج پا دیو صلی اللہ ہو علیہ وسلم تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت مصطفیٰ حضرت مولانا احمد حسن ساجد صاحب اللہ سب نام پیار لگ دینے اے وکھرا نام محمد دا اللہ تے پاک زمانے وچی ہے چرچا عام محمد دا سب نام پیار لگ دینے ہے وکھرا نام محمد دا اور سمجھان واسطے
واسطے گل کرنا چاہنا 1.25 لاکھ نبی ہر نبی دا نام پیارا لگ دے اللہ 1.5 لاکھ صحابہ ہر صحابی دا نام پیارا لگ دے حضرت ابو بکر دا نام پیارا لگ دے حضرت عمر دا نام پیارا لگ دے حضرت عثمان دا نام پیارا لگ دے حضرت علی دا نام پیارا لگ دے حسن حسین دے نام پیارے لگ دے نے امیر معاویہ دا نام پیارا لگ دے تابعین دے نام پیارے لگ دے نے تبع تابعین دے نام پیارے لگ دے نے امام ابو حنیفہ دا نام پیارا لگ دے امام مالک دا نام پیارا لگ دے امام شافعی دا نام پیارا لگ دے امام احمد دا نام پیارا لگ دے امام بخاری دا نام پیارا لگ دے امام مسلم دا نام پیارا لگ دے اللہ کی قسم میرا ایمان ہے میرا پیار ہے مولانا محمد حسین بٹالوی دا نام پیارا لگ دے مولانا میر ابراہیم سیال کوٹی دا نام پیارا لگ دے مولانا ثناء اللہ امر شری دا نام پیارا لگ دے مولانا محمد حسین شیخ پوری دا نام پیارا لگ دے حافظ عبداللہ شیخ پوری دا نام پیارا لگ دے علامہ خبیب الرحمن یزدانی شہید دا نام پیارا لگ دے علامہ احسان اللہ کی صغیر شہید رحمت اللہ علیہم اجمعین ساریاں دے نام پیارے لگ دے پر میرا دل دے میرے جذبات کہم دے سب نام پیارے لگ دے ہے وکرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچی ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگ دے ہے وکرا نام محمد دا کیوں پیارا لگ دے سنگ دل بھی کول جیا جاندے مکھ تک لیم دے دل دے باندے کافر ویراتی لک لک کے دشمن ویراتی چھپے چھپ کے مشرک ویراتی لک لک کے آسنن قرآن محمد دا سب نام پیار لگ دینے اے وکھرا نام محمد دا کنجوسی نہیں کرنی تڑپ جانا بڑا بڑا جملہ محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیا لیراوی وار کے تن دیا لیراوی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا کافر غدر دے بلال مار دے پہنے تب دیاں ریوتاں دے لٹام دے پہنے بالتے انگاریاں دے لٹام دے پہنے ایک غدر دے بلال پتہ کی کہندے نے ہر ظلم گوارا ہے جگدا محبوب دا در نہیں چھٹ سکدا ہر ظلم گوارا ہے جگدا محبوب دا در نہیں چھٹ سکدا تن جھل سکیا لیکن لاوے تن جھل سکیا لیکن لاوے نعرہ سر عام محمد دا سب نام پیار لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دا قرآن کی اعلان کر فرمایا ما کان محمد آغت من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم آخر دعوی ان الحمدللہ